كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. وقال النبي صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل ومن يأبى يا رسول الله صلى الله عليه وسلم؟ قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا آمنہ دے لال دا، سانی کوئی نہیں جگ تے اس دے نال دا، شان وکھرا آمنہ دے لال دا، سانی کوئی نہیں جگ تے اس دے نال دا، اطاعت اللہ تے اس دے رسول دی، اطاعت اللہ تے اس دے رسول دی، عقیدہ کوئی نہیں یارو اس دے نال دا، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا آمنہ دے لال دا، صدیق عمر عثمان حیدر، صدیق عمر عثمان حیدر کمال نے، میں تے نوکر ہاں نبی دی آل دا، شان وکھرا آمنہ دے لال دا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمیدات، تعجیبات اسے ایک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام دیا بارشاہ ہون امام الاولین، امام الآخرین، امام القبلتین، امام الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمنہ دلال عبداللہ دے در یتیم، شیما دے ویر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس، صاحب و ساتھیو بزرگو، سننے والی معززات مستورات، ممتا سے لبریز میری اسلامی روحانی ماں اور بہنوں،
اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا مل بیٹھنا، خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، گزشتہ دو خطبات جمعۃ المبارک دے اندر اطاعت مصطفیٰ، اتباع رسول صلی اللہ علیہ وسلم دے نال گزارشات چل رہی نے۔ اسے عنوان نو اگے بڑھاندے ہویا پچھلے خطبہ جمعۃ المبارک دے شروع اندر یہ بات کیتی سی کہ عمل چھوٹا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مور ہوئے تو وہ عمل اللہ تعالیٰ دے ہاں بڑی قدر و منزلت والا ہے۔ اللہ تعالیٰ دے ہاں اس عمل دی بڑی ویلیو ہے، اس عمل دا بڑا اجر ہے۔ اگر عمل اوت پہاڑ جتنا بڑا ہوئے، اس عمل تے آمنہ دلال، عبداللہ دے در یتیم، شیمہ دے ویر، کائنات دے ایمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مور نہ ہوئے، اللہ تعالیٰ اس عمل نو ردی بنا دیندے نے۔ اللہ تعالیٰ دے ہاں اس عمل دی کوئی منزلت نہیں، اللہ تعالیٰ دے ہاں اس عمل دی کوئی ویلیو نہیں، اللہ تعالیٰ دے ہاں اس عمل دی کوئی منزلت نہیں۔ اللہ تعالیٰ ایسے عمل نو اپنی بارگاہ دے اندر قبول نہیں کردے جس عمل دے اتے سرور کونین دی مور نہ ہوئے، سرور کونین دا حکم نہ ہوئے، او عمل اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر قبول نہیں۔ اس حوالے دے نال دو خطبات جمعۃ المبارک دے اندر تفصیلاً گفتگو ہوئی۔ آج بھی اس عنوان تے یہ عنوان بیان کرن دا مقصد ہے کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے کس طرح پیغمبر دی اطاعت تے پیغمبر دی پیروی کیتی ہے۔ انہاں دی سیرت پڑھ کے، انہاں دے قصیاں نو سامنے رکھ کے سانو اپنی زندگی دا محاسبہ کرنا چاہیے کہ آیا اللہ تعالیٰ نے انہاں دا ایمان ساڈے واسطے آئیڈیل بنایا ہے؟ اسی پیغمبر دے صحابہ جس طرح اطاعت کرتے رہنے، آیا اسی اس طرح اطاعت کر رہے ہیں یا ساڈی اطاعت اندر کوئی کمی ہے، ساڈی پیروی اندر کوئی کمی ہے؟ اے میں اور تسی اپنا محاسبہ کرنا ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے کس طرح پیغمبر دا حکم آیا ہے، کس طرح پیغمبر دی پیروی کیتی ہے، کس طرح پیغمبر دی اتباع کیتی ہے، کس طرح پیغمبر دی اطاعت کر کے دکھلائی ہے۔ اس حوالے دے نال اللہ تعالی شرح صدر فرمائے، مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور بیان کرن تو بعد میرے سمیت اللہ سانو سارے نو اودے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینے اتھر تے قرآن نازل فرمایا۔ 28واں پارہ سورۃ الحشر، اللہ تعالیٰ فرماندے نے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، جس بات دا حکم تسی دے دیو گے، جس بات دا آرڈر پیغمبر دے دوے، جس بات دا حکم کالی کملی والا دے دوے، اس بات نو فخذوه پکڑ لینا ہے، اس بات تے عمل کرنا ہے۔
جیڑا راستہ پیغمبر دکھلا دے وے اس راستے دے پیچھے چلنا شروع کر دینا ہے۔ جس راستے تو پیغمبر منع کر دے وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، جس بات تو پیغمبر منع کر دے جس عمل تو پیغمبر منع کر دے وے عَنْهُ فَانْتَهُوا، اس عمل نو چھوڑ دینا ہے، اس عمل تے عمل نہیں کرنا، اس عمل دے پیچھے نہیں چلنا۔ جڑے راستے تو پیغمبر منع کر دے وے اس راستے وال اپنا منہ نہیں کرنا، اس راستے وال سفر نہیں کرنا۔ میرے پیغمبر دی حدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے، میرے پیغمبر نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا، اے میرے صحابہ ساری دی ساری امت جنت دے اندر جائے گی، الا من ابا، مگر او بد نصیب بندہ جنت دے اندر نہیں جا سکدا، او بد نصیب بندہ جنت دا وارث تے مستحق نہیں بن سکدا۔ میرے پیغمبر دے صحابہ فرماندے نے قیل من یابا، اے میرے پیغمبر دسیے نا او کیڑا بد نصیب بندہ ہے، او کیڑا بد بخت بندہ ہے جڑا جنت دے اندر جان تو انکار کر دے گا، جدا داخلہ جنت دے اندر نہیں ہو سکے گا، جیڑا بندہ جنت دا وارث نہیں بن سکے گا۔ میرے پیغمبر فرماندے نے من اطاعنی دخل الجنہ، جیڑا بندہ میری اطاعت کرے گا، جیڑا بندہ میرا کہنا منے گا، جیڑا بندہ میرے پیچھے چلے گا، جیڑا بندہ میرے دسے ہوئے طریقے تے چلے گا، جیڑا بندہ سیدھے راستے تے چلے گا، من اطاعنی، جیڑا بندہ میری اطاعت کرے گا دخل الجنہ، او بندہ جنت دے اندر داخل ہوئے گا، ومن عصانی فقد ابا، جڑا بندہ میری نافرمانی کرے گا، جڑا بندہ میرے راستے تے نہیں چلے گا، جڑا بندہ میری اطاعت نہیں کرے گا، فقد ابا، گویا انہیں جنت دے اندر جان تو انکار کر دیتا ہے۔ اس حدیث تو پتہ چلیا حضرت جی کے پیغمبر دی اطاعت بڑی ضروری ہے۔ دنیا تے پیغمبر دی اطاعت کریں گے، کل قیامت والے دن رب کامیابیاں دے گا، کیونکہ رب دے قرآن دا بھی یہی قانون ہے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ وَمَا أَرْسَلْنَاكَ عَلَيْهِمْ حَفِيظًا، پیغمبر دے قرآن دا بھی یہی قانون، اللہ دی کتاب دا بھی یہی قانون، پیغمبر دے سینے تے اترن والے قرآن دا بھی یہی قانون ہے، تے پیغمبر دی زبان چو نکلن والی احادیث دا بھی یہی قانون ہے۔ ہن چیک کرنا ہے کہ پیغمبر دے صحابہ نے کس طرح دی اطاعت کیتی ہے، پیغمبر دے صحابہ نے کس طرح پیغمبر دی پیروی کیتی ہے، پیغمبر دے صحابہ کس طرح پیغمبر دے پیچھے چلتے رہنے۔ غالباً صحیح بخاری دی روایت ہے، صلح حدیبیہ دے موقع تے ایک بندہ مکے تو چلدا چلدا میرے پیغمبر دے کول آیا ہے، میرے پیغمبر دے صحابہ دی اطاعت دا جذبہ چیک کریا جے، میرے پیغمبر دے صحابہ دی پیروی دا جذبہ چیک کریا جے۔ حضرات زی وقار میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے نال بیٹھے نے، میرے پیغمبر مجلس لگا کے بیٹھے نے، میرے پیغمبر دا تھک مبارک آندا ہے، صحابہ کرام زمین تے گرن نہیں دیندے، میرے پیغمبر وضو کر دینے، صحابہ کرام پانی زمین تے نہیں گرن دیندے۔ اے منظر عروہ ثقفی نامی بندہ ہے جے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہویا، اے جا کے مکے والے نو کہندے ہو مکے والے ہو تسی کیڑے بندے دے نال مقابلہ کرنا چاہندے ہو، تسی کیڑے بندے دے نال جنگ کرنا چاہندے ہو، تسی کیڑے بندے دے نال لڑائی کرن
دا ارادہ رکھ دیو او دے تے سپاہی او دے نال محبت تے پیار دی مثال ہی قائم کر دیتی ہے او دے یار او دے نال اتنی محبت کر دینے اے مکے دے کافرو میں بڑے بڑے بادشاہاں دے کول گیا میں بڑے بڑے بادشاہاں دے درباراں تے جا کے بیٹھا ہاں میں بڑے بڑے بادشاہاں دے درباراں تے مجاور بھی بنا ہوا گا لیکن میں انج دا بادشاہ اپنی زندگی دے اندر نہیں دیکھیا او دے نال او دے سپاہی محبت ہی انج دی کر دینے او دے نال او دے سپاہی پیار ہی انج دا کر دینے حضرت جی پیغمبر دے صحابہ دی محبت تے اطاعت تے پیروی دا جذبہ یہ سی کہ پیغمبر دے جڑے جسم مبارک تے پانی لگائے پیغمبر دے صحابہ زمین تے گرن نہیں دیندے اور واسقفی کہندا مکے دے کافرو تسی اس پیغمبر دے نال کس طرح جنگ کرو گے جڑے صحابہ زمین تے پانی نہیں گرن دیندے اس پیغمبر دا خون دا قطرہ کس طرح زمین تے گرن دین گے اے میرے پیغمبر دے صحابہ دی اطاعت تے پیروی دا جذبہ ہے حضرت جی اتھی بس نہیں میرے پیغمبر دا صحابی عبداللہ بن عباس رضی اللہ تعالی بیان کر دینے میرے پیغمبر مسجد اندر تشریف فرمانے ایک بندہ چلدا چلدا میرے پیغمبر دے کول آیا ہے میرے پیغمبر دے کول بیٹھا ہے تے سونے دی انگوٹھی پہنی ہوئی ہے آج میرے تیرے معاشرے دے اندر بھی سونے دی انگوٹھی دولے نو پہنائی جاندی ہے میرے پیغمبر دے صحابی وال میرے پیغمبر دی نظر پئی ہے میرے پیغمبر فرماندے نے سونا غرام ہے میرے پیغمبر نے انگوٹھی اتار کے سٹ دیتی ہے میرے پیغمبر نے غصے دا اظہار کیتا ہے میرے پیغمبر اس طرح اٹھے نے تے چلدے چلدے اس مجلس تو دور چلے گئے نے پیغمبر دے صحابہ کہن لگے او کملیا انگوٹھی چک لے چل سونا مرداں تے حرام ہے لیکن تیری گھر والی دے کم آ جائے گا تیری بیٹی دے کم آ جائے گا تیری بہن دے کم آ جائے گا تیری ماں دے کم آ جائے گا پیغمبر دا صحابی سن نبی داود دی روایت کہندا واللہ لا احد ابدا اللہ دی قسم میں ایسی چیز نو نہیں چک سکدا جس چیز نو میرے پیغمبر نے نہ پسند کیتا ہوئے جس چیز نو میرے پیغمبر نے لا کے سٹ دیتی ہے میں ایسی چیز نو دوبارہ چکنا گوارا نہیں کردا حضرات زیوکار بڑی وڈی گل ہے پیغمبر دے صحابی نے نہیں کیا حضرت جی پیغمبر دے صحابی نے نہیں کیا کیا پیغمبر جی انگوٹھی میں نو دے دو میرے گھر والیاں دے کم آ جائے گی اے پیغمبر جی چلو تسی ناراضگی دے اظہار کیتا میں انگوٹھی نو جیب دے اندر پا لینا وا لیکن صحابی نے انگوٹھی نو چکنا ہی گوارا نہیں کیتا میرے پیغمبر دے نال اطاعت تے پیروی دی قائم مثال کر دیتی ہے بڑی اعلی مثال قائم کر دیتی ہے اے جے صحابہ دی اطاعت تے پیروی کرن دا جذبہ حضرت جی اتھی بس نہیں میرے پیغمبر دے ایک صحابی ہے میرے پیغمبر فرماندے نے نعم الرجل الحریم نعم الرجل الحریم میرے پیغمبر دا صحابی حریم نامی اس طرح میرے پیغمبر فرماندے نے میرے پیغمبر فرماندے نے لولا طول جمتی و اسبال ازارہ فبلغ ذالک حریما فجعلا میرے پیغمبر دا صحابی تے بڑے بڑے بال رکھے گئے نے میرے پیغمبر فرماندے نے اگر اے بندہ حریم نامی بندہ اپنے بالا نو چھوٹا کروا لوے اپنے بالا نو چھوٹا کروا لوے نعم الرجل بڑا ہی اچھا آدمی ہے اے بڑا ہی نائس آدمی ہے بڑا ہی اچھے کردار دا مالک ہے لیکن دو دے اندر بڑیاں بڑیاں خامیاں نے لولا طول جمتی و اسبال
اسبال ازارہ فبلغ ذلك حریما فجعلا، میرے پیغمبر دا صحابی چلدا چلدا حریم دے کول آیا ہے، حریم نو پتہ چلا ہے میرے پیغمبر نے دو میرے اندر خصلتاں دی اس طرح عادات دی میرے پیغمبر نے نفی کیتی ہے، انہیں اپنے گھر دے اندروں اس طرح چھری پکڑی ہے، چھری پکڑ کے اپنے بالا نو چھوٹا کروا لے آئے، سنت تو بال بڑے سن، اپنے بالا نو چھوٹا کروا لے آئے، ورفع ازارہ بالانصاف ساقیہ، اس طرح اپنے تہبند نو نصف پنڈلی تے تک اٹھا لے آئے، اس طرح اپنی شلوار نو اوپر کر لے آئے، ایدی شلوار گٹاں دو تھلے جاندی سی، میرے پیغمبر دا حکم کناں دے اندر پین دی دیر سی، صحابی نے اپنے بالا نو چھری دے نال ہی کٹ دیتا ہے۔ حضرت جی اج اسی بڑی دعوے کر دیاں محب رسول دے، اسی بڑی دعوے کر دیاں عاشق رسول دے، اپنے گھرم دے اندر ذرا نظر دوڑاؤ نا، اپنے بچیاں دی تربیت کس طرح دی کر رہے ہو، اڈی کٹنگ کروا لینی تے دے سر دے بال چھڑ دینے، اے مسلماناں دا طریقہ نہیں، معذرت دے نال یہودیاں دا طریقہ ہے۔ اج دے نام نہاد عاشق تے محب رسول نے پیغمبر دا طریقہ چھڑ کے، پیغمبر دی سنت نو چھڑ کے، مسلماناں دے طریقے نو چھڑ کے تے یہودیاں دے طریقے نو اپنا لیا ہے۔ اس واسطے تے گھر گھر دے اندر پریشانی آ گئی ہے، ہر بندہ ہی اپنی غربت دا رونا رو رہا ہے۔ حضرت جی عمل کرنا پائے گا، حریم ورگا عمل کرنا پائے گا۔ اس طرح صحابہ کرام دے سامنے پیغمبر دی بات آئی ہے، پھر صحابہ کرام نے نہیں دیکھیا ساڑے بال نے بڑی محنت دے نال رکھے نے، تسی جان دیو نا بالاں تے کتنی محنت ہوندی ہے، شوقینے بال رکھے ہون تو اس بندے نہیں پتہ گھومدا ہے، لیکن شوق کرنا ہے سنت دے نال، جتھوں تک سنت نے اجازت دیتی ہے، پیغمبر نے اجازت دیتی ہے، اتھوں تک تسی اپنے شوق نو پورا کر سکتے ہو۔ اللہ دی قسم اج تواڈے کول موقع ہے، اج ٹائم میں اپنے بچیاں دی تربیت کرو، اس طرح بال کٹوا کے آئے، ادھا سر منڈیا ہوئے تے ادھے سر تے بال ہون، اے یہودیاں دا طریقہ ہے، مسلماناں دا طریقہ نہیں، اتھی بس نہیں، پیغمبر دے صحابی اے اعلیٰ مثالاں قائم کر دے گئے نے۔ ایک میرے پیغمبر دا صحابی برا بن عازب رضی اللہ تعالیٰ بیان کر دینے، غالباً بھی روایت صحیح بخاری دے اندر موجود ہے، میرے پیغمبر اس طرح مکے تو مدینے دے اندر ہجرت کر کے آ گئے نے، اس طرح 16 یا 17 مہینے گزرے نے، میرے پیغمبر دعا کر دینے اللہ بیت المقدس ادو قبلہ ہویا کردا سی، میرے پیغمبر کہندے نے اللہ جی اس قبلے تو ساڈا قبلہ اگر تسی کعبے نو بنا دیو تو کیا ہی بات بیت اللہ ساڈا قبلہ بن جائے، اس طرح میرے پیغمبر دعا کر دینے، میرے پیغمبر دی دعا مانو اللہ تعالیٰ نے قبول کر لیا۔ قد نرا تقلب وجهك فی السماء فلنولینک قبلۃ ترضاها قبلۃ ترضاها، میرے اللہ نے قرآن نازل فرما دیتا، دوسرا پارہ سورۃ البقرہ، میرے اللہ فرماندے نے پیغمبر جی جدھر اپنا چہرہ کرو گے، جدھر اپنی پیشانی کرو گے، اپنا سونا مکھڑا کرو گے، میں اللہ قبلہ ہی ادھر نو بنا دیاں گا۔ اے میرے پیغمبر دی شان بھی ثابت ہوندی ہے، تے اس بات تو میں جڑا مسئلہ سمجھان لگا اس مسئلے تے غور کرنا، میرے پیغمبر اس طرح میرے پیغمبر دے صحابی دیکھ دینے تے قبلہ تے ہن بیت اللہ بن گیا ہے، میرے پیغمبر دے صحابی چلدے چلدے قباء مسجد دے اندر آئے نے، آ کے کہندے نے صحابہ اللہ دی قسم میں پیغمبر نو دیکھا ہے ساڈا قبلہ چینج ہو گیا ہے، پیغمبر دے صحابہ نماز دی حالت دے اندر نے، پیغمبر دے صحابہ نے اپنے قبلہ نو چینج کر دیتا ہے، پیغمبر دا حکم صحابہ دے کناں دے اندر پہ آئے، پیغمبر دے صحابہ نے نماز دے اندر ہی پیغمبر دی اطاعت تباہ کر کے دس دیتی ہے۔ حضرت جی تھی بس نے ایک دفعہ میرے پیغمبر نے اس طرح میرے پیغمبر کو جبریل امین علیہ
सलात व सलाम आए ने, आके अर्जा करते ने महबूब सोने तुहाडी जुत्ती दे नाल नजासत लगी हुई है, तुहाडी जुत्ती दे नाल कोई गंदगी लगी हुई है। मेरे पैगंबर ने अपनी जुत्ती उतार दी है, पैगंबर दे सहाबा ने भी जुत्तियां उतार दित्तियां ने, मेरे पैगंबर नू देख के सहाबा ने जुत्तियां उतार दित्तियां ने। मेरे पैगंबर फरमाते ने सहाबा तुसी क्यों जुत्तियां उतारियां ने? ऐ पैगंबर जे असीं तुहानू देखे तुसी जुत्तियां उतारियां ने ते असीं भी जुत्तियां नू उतार दिता है। मेरे पैगंबर फरमाते ने सहाबा जिब्राइल मेरे कोल आया सी, जिब्राइल ने आके मैनू कहा पैगंबर जी तुहाडी जुत्ती दे नाल गिलाजत लगी हुई है, तुहाडी जुत्ती दे नाल नजासत लगी हुई है, मैं ते तां जुत्ती नू उतार आए। एक अहम मसला साबित होता है कि जुत्ती पा के आदमी नमाज भी पढ़ सकता है, जुत्ती पा के नमाज ही पढ़ सक, क्योंकि साढ़े को बेहतरीन माशाल्लाह माहौल है। हुण गलियां दे अंदरों बंदा आए और जुत्ती पा के नापाक नहीं होंदी, बंदे कहते ना जी जुत्ती वशरूम दे अंदर भी जाती है ते फिर गलियां दे अंदर अल अर्ज़ कुल्लुहा मस्जिदुल, पैगंबर फरमाते ने सारी जमीन ही मस्जिद है। चंद ऐसिया चीज़ां ने, चंद ऐसिया चीज़ां पैगंबर दी हदीस दे अंदर वाजे उन्हां दे अंदर मेहमाने थे कि ऐ चंद ऐसिया चीज़ां ते तुसी नमाज नहीं पढ़नी। आम गुजरगा, उस तो बाद वाशरूम दे अंदर, ठीक है, उस तो बाद और कई चीज़ां ने जिथे ऊँट नूं ज़बह किया जाता है, बकायदा एक जगह नूं ज़बह खाना बनाया जाता है। ऐसी जगह तो इलावा अल अर्ज़ कुल्लुहा मस्जिदुन, रब दी सारी जमीन ही मस्जिद है। ए पैगंबर दी हदीस से लिहाज अगर कोई बंदा अपनी पैलिया दे अंदर है, अपने खेतों के अंदर है, उत्थे अजान हो गई है, जुत्ती पा के नजासत जहरी तौर पर नहीं लगी तो उत्थे जुत्ती पा के नमाज पढ़ सकते हैं। इंशाअल्लाह नमाज काबिल कबूल होएगी। ए नाम निहाद उलमा दे फतवे ने, नाम निहाद जोहला उलमा ने, जोहला दे फतवे ने जड़े कहते ने कि जुत्ती पा के नमाज नहीं होंदी। ठीक है, पैगंबर दी हदीस है कि क़यामत दे नजदीक इल्म नू उठा लिया जाएगा, फ़अज़ल्लु व अज़ल्लु, फिर ऐसे लोग आएंगे जड़े आपे किताबा पढ़नगे, आपे और इल्म नू किस तरह उठाया जाएगा? किताबत महफूज ने, आज तो कई सौ साल पहले दी किताबा महफूज ने, लेकिन जिन्ना उलमा ने मुदरसियां दे अंदर जिंदगियां गुजारिया ने, पैगंबर दी हदीसां ते जिंदगियां गुजारिया ने, लिखदियां अपनी जिंदगी गुजार देती है। ऐसे उलमा नू रब उठा लेगा, फिर लोग किताबां पढ़नगे, पैगंबर दी हदीस दे अल्फाज ने फ़अज़ल्लु व अज़ल्लु, और लोग खुद भी गुमराह होंगे और लोग दूसरा नू भी गुमराह करन दे। लिहाजा कोई भी ऐसा मसला जिस ते पैगंबर दी, क्योंकि साडा मौजू भी इन्हां दा है कि ताते मुस्तफा, पैगंबर दी बात आ जाए तो फिर अपनी गर्दन नू झुका लेना, पैगंबर दी बात आ जाए फिर इमाम दी गल नहीं करनी, पैगंबर दी बात आ जाए बाप दी गल नहीं करनी, बेटे दी गल नहीं करनी, मां दी गल नहीं करनी, अपने खानदान दी, कबीले वालियां दी, अपने इलाके दी गल नहीं करनी। हजरत दी इलाका सारा एक साइड ते, खानदान कबीला सारा एक साइड ते, पैगंबर दी हदीस दा पूरा खानदान की पूरी दुनिया मिल जाए, पैगंबर दी हदीस दे एक लफ्ज दा भी मुकाबला नहीं कर सकती। बंदे दे अंदर पैगंबर दी इताअत ते पैगंबर दी पैरवी दा जज्बा इस तरह होना चाहिए, तां फिर पैगंबर दे नाल इताअत ते पैरवी दा जज्बा इस तरह होएगा, अल्लाह ताला दे नाल फिर तुहाडी मोहब्बत होएगी। हबीबे किबरिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर इस तरह सहाबा इकराम दी तरबियत कर रहे ने, मेरे पैगंबर दे सहाबा पैगंबर दी पैरवी कर रहे ने, मेरे पैगंबर दे सहाबा पैगंबर दी तबाते पैगंबर दी इताअत कर रहे ने। हजरत जी थी बस नहीं, मेरे पैगंबर दे एक सहाबी ने जिन्हां दा नाम है अब्दुल्ला बिन रवाहा, मेरे पैगंबर दा बड़ा ही प्यारा सहाबी है।
میرے پیغمبر دا بڑا ہی پیارا صحابی ہے، بڑا ہی پیارا صحابی ہے، میرے پیغمبر دے نال بڑیاں محبتاں کردا ہے، بڑیاں عقیدتاں کردا ہے۔ میرے پیغمبر نے اس طرح حکم دیتا ہے میرے صحابہ کل جمعے والے دن عصر دی نماز فلاں مقام تے پڑھنی ہے، جہاد دا اعلان کیتا۔ میرے پیغمبر دا صحابی کہنے لگا ہر مارکے دے اندر، ہر غزوے دے اندر عبداللہ بن رواحہ نے شرکت کیتی ہے اور کوئی دو غزوے نے جنت دے اندر انہاں دی شرکت نہیں ہے، باقی ہر غزوے دے اندر عبداللہ بن رواحہ پہنچے نے۔ اور آخری حدیث بیان کرنی ہے کہ پیغمبر دی اطاعت، پیغمبر دی اطاعت۔ آج لوگ کہتے ہیں نا یار کوئی جتھے لگا لگا رہن دو، نہیں نہیں یار غلط گل ہے۔ اگر کوئی پیغمبر دی حدیث دی مخالفت کر رہا لگا رہے نہیں، برابر تے گناہ دا شریک ہونا ہے۔ اگر غلط کام کر رہے روکو، زبان دے نال روکو، نہیں طاقت ہے ہاتھ دے نال روکو، زبان دے نال روکو، نہیں مندا تے پھر دل دے اندر برا جانو۔ اے پیغمبر دی حدیث دس رہی ہے، جتنی طاقت ہے اس طاقت کے مطابق روکو۔ کیا غلط کام میں شریعت کے خلاف کام کر رہے ہو، نہیں مندا زبان دے نال روکو، نہیں مندا ہاتھ دے نال روکو، نہیں مندا کم از کم دل دے اندر تے برا جانو نا، او دے نال برابر گناہ دے اندر شریک تے نہ ہو۔ اگر بدعت کر رہے بدعت دے اندر شریک ہو گئے، ایک کس طرح دی اطاعت ہے، کس طرح دی فرما برداری ہے، کس طرح دی مسلمانیت ہے۔ پھر اسی دعوے کرتے ہیں کہ ساڑھے تو وڈا مومن آیا ہی کوئی نہیں، تو ساڑھے تو وڈا مومن اس دنیا تو پھر جانا بھی کوئی نہیں۔ اس طرح نہیں، مومن رب دی شریعت دے اندر، رب دی نظر دے اندر، رب دے قانون دے اندر اوہی بندہ ہے جیڑا پیغمبر دے حکم دے مطابق، اللہ دے حکم دے مطابق اپنی زندگی بسر کردا ہے۔ آؤ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا صحابی عبداللہ بن رواحہ، اس طرح سارے صحابہ نکل جاندے نے، جنہ جنہ صحابہ اکرام دے میرے پیغمبر نے نام لے نے، او صحابہ نکل جاندے نے۔ عبداللہ بن رواحہ کہندے نے چلو یار غزوے دے اندر جانا ہے تے عصر دے وقت پہنچنا ہے، میں جمعہ پڑھ کے فوراً نکل جاواں گا۔ میرے پیغمبر دا صحابی نہیں جاندا، میرے پیغمبر اس طرح جمعہ والے دن نماز پڑھن واسطے آئے نے، میرے پیغمبر خطبہ جمعہ دے رہے نے، اس طرح میرے پیغمبر دی نظر پئی ہے، میرے پیغمبر دی نظر پئی عبداللہ بن رواحہ تے میرے پیغمبر کہندے نے اے عبداللہ میں تینوں کیا سی آج عصر دی نماز فلاں مقام تے پڑھنی ہے۔ اے پیغمبر جی میں کیا زندگی دی شاید آخری نماز ہوئے، کی پتہ میں شہید ہو جاواں، کی پتہ پیغمبر جی میں شہادت والے منصب تے فیض ہو جاواں، میں اس جنگ دے اندر جامع شہادت نوش فرما جاواں۔ میرے پیغمبر جی میں ایک آئے کہ چلو پیغمبر دے پیچھے ایک جمعہ ہی پڑھ لئیے، پیغمبر دے پیچھے ایک جمعے دی نماز ہی پڑھ لئیے۔ میرے پیغمبر دے صحابی دی نیت بھی صاف ہے، پیغمبر دا صحابی کہندے پیغمبر دی نماز ہوئے، پیغمبر امام ہوون تے مسجد نبی ہوئے، اس طرح پیغمبر دے پیچھے نماز پڑھ لواں۔ میرے پیغمبر فرماندے نے عبداللہ بن رواحہ ایک بات یاد رکھی، اور جمعے دا بڑا ہی اجر و ثواب ہے، لیکن عبداللہ ایک گل نو یاد رکھی، لو انفقت ما فی الارض جميعا، اس زمین دے اندر تے آسمان دے اندر جتنے بھی خزانے نے اگر تو سارے اللہ دی راہ دے اندر صدقہ کر دے میں، سارے اللہ دی راہ دے اندر قربان کر دے میں، لیکن عبداللہ بن رواحہ تو انہاں صحابہ دے اجر نو نہیں پہنچ سکدا جڑے صحابہ کل میری من کے تے چلے گئے نے، اج عصر دی نماز فلاں مقام تے پڑھن گے۔ اے اطاعت مصطفیٰ ہے، اے پیغمبر نے اطاعت کر کے دکھلائیے۔ تاں تے اللہ والا کہندے آ پڑھ کتاب تو سنت دی، آ پڑھ کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت
دی، آپ پڑھ کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی، میرا پیر امام آندا، انہوں خاص خیال غلام آندا، دو جگ وچ دھم او دی رحمت دی، دو جگ وچ دھم او دی رحمت دی، آپ پڑھ کتاب تو سنت دی، آپ پڑھ کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی، جڑا سنت دا غبدار ہو سی او جنت دا حقدار ہو سی، جڑا سنت دا غبدار ہو سی او جنت دا حقدار ہو سی، کیا بات ہے اس دی عظمت دی، رب ڈگری دے سی جنت دی، آپ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ میرے پیغمبر دے نال اطاعت اس طرح دی کرنی ہے، میرے پیغمبر دی پیروی اس طرح دی کرنی ہے، پیغمبر دا حکم آ جائے، پیغمبر دی حدیث آ جائے، اپنی نظروں نو جھکا لینا، اے نہیں، شرط ایک پھر بھی ہے کہ وہ پیغمبر دا فرمان پیغمبر دے کولو ثابت بھی ہوئے۔ اے کئی چھڑ دیندے نے نا، جڑے چھڑ دے نے ایک بدعت ہوندی ہے، دین دے اندر نئی بات کر دینا، اے جی ہن پھر ساڈے بزرگاں تو آ رہی ہے، بزرگاں دا دین نہیں ہے، دین کالی کملی والے دا ہے، دین اوہی ہے جڑا رب دے قرآن دے اندر یا کتب احادیث دے اندر موجود ہے۔ بزرگاں دی بات جھوٹی ہے، امامت دی بات جھوٹی ہو سکتی ہے، لیکن جو بات رب دے قرآن یا آمنہ دے لال دے منہ وچوں نکل گئی ہے، او گل قیامت دی صبح تک انشاءاللہ جھوٹی نہیں ہو سکتی۔ اللہ تعالیٰ سانو صحیح معنیت دے اندر پیغمبر دی اطاعت، پیغمبر دی پیروی، پیغمبر دی اتباع